اگلے دن ایک اپنے دکھ دا اظہار کرن لگا ہے حکومت صاحب تسی یا کالے کپڑے پاندے ہو میں آکھیا اے بھی لاشڑاں تے پھر راضی ہیں اے بڑے راضی رہندے نا سارے ننگ تڑنگ ملنگ ہو کے بہ جائیے نا تے پھر بڑے راضی رہندے نے آندے نے سرکار مجذوب ہو گئے نے دنیا داری نہ کٹ آف ہو گئے نے میں پھر راضی ہیں نا پھر کلے جیاں نو بھی سرکاراں کولوں کاکا لے کے آؤ حقیقت تانوں پہ دسنا اے کن کھول کے میری گل سن لو جے کرتوتاں ہون چنگیاں دل ہوے صاف تے نظر ہوے پاک کالیاں کپڑیاں تے اعتراض دا جواز ہی کوئی نہیں بندا تے جے دل ہوے گندا کرتوتاں ہون گندیاں نظر ہوے گندی تے جننے مرضی لٹھے تے بوسکیاں پا پا کے پیا پھر تیریاں کالیاں کرتوتاں نو تیرا چٹا لٹھا لکا نہیں سکدا حقیقت تانوں پہ کہیں اے اگلے دن کوئی جی بیٹھے آپس دے وچ تبصرہ کر دے میرے اوتے نا اس ٹاپک تے گفتگو کر دے رہے نے کہ یار سانو بیس گھمن دے فرقے دی سمجھ نہیں آئی کدی او ویکھیا سنیاں دیاں محفلاں تے ختماں چ جاندا کدی ویکھیا اونوں دیوبنداں دے نال گشت کراندا تبلیغی جماعت والے نال کدی ویس گھمن نو ویکھیا اے وہابیاں دے جلسیاں تے جاندا کدی ویکھیا شیعیاں دے کول بیٹھیاں سانو سمجھ نہیں آندی کہ ویس گھمن کیڑے فرقے دا گل ٹردی میرے کول آ گئی تانوں پتہ پنجابی دی ایک مثال ہے وی کنداں نو کان ہوندے نے تے گلاں نو پیر ہوندے نے گل ٹردی میرے کول آ گئی کہ فلانی جگہ تواڈے اوتے اس گل دا تبصرہ ہو رہا ہے اسے ٹاپک تے گفتگو ہو رہی ہے کہ ویس گھمن دی سمجھ نہیں آندی کیڑے فرقے دا پھر جواب دینا میری مجبوری سی میں مناسب سمجھا بلکہ فرض سمجھا لا الہ الا اللہ محمد رسول اللہ کعبے دے رب دی قسم کھا کے نا ویس گھمن دا کوئی فرقہ نہیں اور اس بندے تو جڑا فرقہ پرستی نو ہوا دیندا ہے اس بندے تو میں 100 میل ویسے ہی دور کوئی فرقہ نہیں اور اگلے دن نا مینوں ایک جی آکھن لگا گھمن صاحب اے حضرت علی آکھیا کرو ہاں تسی علی مولا کیوں مانتے ہو میں آکھیا پڑھیا لکھیا ہے آکھن لگا جی میں آکھیا کی پڑھیا ہے 14 پڑھیا میں اس تو علاوہ کچھ ادب دی کلاس بھی لئی اے نہیں جی اجے تے 14 ہی کلاساں پوریاں کیتیاں نے میں پھر عشق والے دی گلاں تیری عقل تو بالا حقیقت بات ہے کیونکہ میں تو سنیا نہیں نا میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے من کنت مولا فعلی مولا جدا جدا میں مولا اودا اودا علی میں آکھیا جنہوں نبیاں دا سردار آکھے کہ مولا انہوں نبیاں دا نبی آکھے مولا انہوں امتی کیوں نہ آکھے میں آکھیا میرا تے ایمان ہے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائرہ بیخدا نا کرا بیخدا جتے چاندہ جھکا دیندہ عاشق دا سارے نائے کعبہ تے نا کربلا بیخدا ساڈا تے ایمان ہے کہ جنی دیر تک نبی دے سارے صحابہ نو نہ منیے امہات المومنین نو نہ منیے اہل بیت نو نہ منیے ساڈا ایمان مکمل ہی نہیں